اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ۔ ایہہ تالاب دی دیوار ہیگی۔ اک گٹھ، دو گٹھ تے تقریباً تن گٹھاں جیہڑی ایہدی چوڑائی ہیگی آ۔ ایہہ دیکھو، ایس سائیڈ تے تالاب اے تے ایس سائیڈ تے سماداں بنیاں نیں۔ میرا خیال کوئی، مینوں ایگزیکٹ نہیں پتا کہ کاہدے واسطے بڑا خوبصورت جیہا بنیا اے۔ ایتھے کوئی مورتی وغیرہ رکھی جاندی سی یا دیوے رکھے جاندے سن، مینوں ایگزیکٹلی نہیں پتا۔ ایہہ تہانوں کھول کے دکھا لیندے آں۔ دیوے رکھن واسطے۔ ایہہ کجھ دن پہلے یعنی 14 اگست نوں میلہ ہویا سی، اوہدی وجہ نال کافی ایہنوں سجایا اے۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے موجود ہیگا واں کوٹلی بابا فقیر چند۔ ایہہ میرے پچھے تسی کجھ سمادھ ویکھ رہے او۔ ایہہ سمادھ جناب 1947 دی پارٹیشن توں پہلے دیاں بنیاں نیں اور اج وی ایہہ موجود ہیگیاں نیں۔ تے ایس ویڈیو تہانوں دکھاواں گا کہ ایہہ جیہڑا میرے پچھے تسی دیکھ رہے او نا وڈی سمادھ، ایہہ ہیگی بابا فقیر چند دی۔ ایہہ ہندو بابا سی تے ایتھے جیہڑا نا 14 اگست نوں اوہ ایتھوں دی جیہڑی کمیونٹی اے، ایتھے جیہڑے کجھ ایہدے جیہڑے رکھوالے نیں، اوہ میلہ وی کراندے نیں، ٹھیک اے نا۔ ایہہ مسلمان، مائیگریٹڈ مسلمان نیں، انڈیا چوں آئے نیں، لیکن اوہناں نے ایہدی حفاظت کردے نیں، ایہنوں صاف ستھرا رکھدے نیں اور ایتھے 14 اگست نوں میلہ کرواندے نیں۔ ایتھے لنگر پکدا، بھنڈارا پکدا اور فیر ایتھے بچے وڈے سارے آ کے کھاندے نیں۔ تے چلو تہانوں ایہہ سمادھ وکھا لیندے آں۔ ایہہ جی ساریاں سمادھاں جیہڑیاں اوہناں دا تہانوں ویو وکھا رہیا۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ۔ ایہہ اس علاقے چ سب توں وڈا ایریا جتھے اٹھ سمادھ اچھی حالت چ، اپنی اوریجنل حالت وچ موجود ہیگیاں نیں۔ کوٹلی بابا فقیر چند۔ تے ایہہ وڈی سمادھ ہیگی اے جیہڑی بابا فقیر چند ہوراں دی اے، ہندو بابا۔ ایتھے اوہناں نے، یعنی کہ ایہناں دے، ایہہ جیہڑی ہیگی اے اوہناں دی سمادھ، ایہناں نے کافی رقبہ وی جیہڑا نا ایتھے ایس ایریا دے جیہڑا نا اوہ رفاہی کماں لئی دتا سی، اودوں پرانی گل اے، جیہدے وچ اک مسلمان بابا جی دا دربار وی بنیا اے، اوہ ایہناں دی ہی دتی ہوئی زمین سی۔ ایہہ دیکھو جی، ایہہ پہلی سمادھ، ایہہ جیہڑا احاطہ اے، ایہدے وچ داخل ہوندے ہی ایہہ پہلی سمادھ اے، ٹھیک اے نا۔ ایہدے وچ ہن کجھ لوکاں نے ایہنوں بند کیتا، ایہدے اندر میرے خیال کوئی چارہ رکھیا نا جانوراں واسطے، پٹھے۔ تے ایہہ جناب ایہدے اوہ پرانے دیوے رکھن واسطے جگہ اج وی بنی اے۔ ایہہ اتے ایہدے لگی اے جیہڑا نا سٹیل دا گنبد اتے اوہ موجود ہیگا۔ دوسری سمادھ ایہہ ہیگی اے، ٹھیک اے نا۔ ایہہ جناب علاقہ ہیگا تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ اوہو، ایہہ چیک کرو جی۔ ایہہ دیکھو، ایہہ ایتھے میرا خیال کوئی، مینوں ایگزیکٹ نہیں پتا کہ کاہدے واسطے بڑا خوبصورت جیہا بنیا اے۔ ایتھے کوئی مورتی وغیرہ رکھی جاندی سی یا دیوے رکھے جاندے سن، مینوں ایگزیکٹلی نہیں پتا، لیکن ایہہ اچھی حالت چ، ایہنوں سفیدی وغیرہ اوہناں کیتی اے، ٹھیک اے نا۔ باہر چلدے آں۔ اک سمادھ ایہہ ہیگی اے، ایہہ وڈی سمادھ ہیگی اے، ٹھیک اے نا۔ ایہہ ہیگے نیں بابا فقیر چند، جنہاں دے ناں دے اتے ایہہ جیہڑا قصبہ اے نا، اوہدا ناں ہیگا۔ ایہہ جناب بابا فقیر چند دی سمادھ۔ ایہہ دروازہ لگیا ایہنوں، پہلاں میں تہانوں باہروں وکھال دینا۔ ایہہ برآمدہ بنیا بڑا خوبصورت۔ ایہہ کجھ دن پہلے یعنی 14 اگست نوں میلہ ہویا سی، اوہدی وجہ نال کافی ایہنوں سجایا اے۔ ایہہ سارا انتظام ایتھے مسلمان کردے نیں، جیہڑے ایہدے متولی نیں، جیہڑا یعنی کہ اس دربار، جیہڑا ہیگا سمادھ ہیگی اے جیہڑی، اوہدے نگران نیں، لک آفٹر کردے نیں۔ ایہہ جیہڑی سمادھ تہانوں پہلے دکھائی آ، اوہدی بیک سائیڈ اے۔ ایہہ دو سمادھاں تے ایہہ وڈی سمادھ اے۔ ایہہ تہانوں کھول کے دکھا لیندے آں۔ ایہہ جناب ایتھے گلہ پیا نذرانہ پاؤن واسطے تے ایہہ اندروں ماحول اے۔ بڑی ایتھے سجائی اوہناں نے۔ تے ایہہ جناب ڈھیری جیہڑی ہیگی اے، ایہنوں ہن ایگزیکٹلی پتا نہیں کی کہیا جاندا اے۔ اس سمادھ دے جیہڑا نا پھل پائے نیں اوہناں نے، کیونکہ ایہنوں جیہڑے نا اوہ بھاویں غیر مسلمان دی، یعنی ہندو برادری دی ایہہ سمادھ اے، لیکن اس دے باوجود جیہڑے مسلمان نیں نا، ایہنوں بڑی ادب نال، ایہدی بے ادبی نہیں کردے، ایہدی بے حرمتی نہیں کردے اور ایہدی حفاظت کردے، جیہدا ثبوت ہے کہ دیکھو اوہناں نے بڑے اچھے طریقے نال رکھیا۔ اچھا، ایہدے نال میں تہانوں ایتھے دکھا دیندا کہ ایہہ دو سمادھاں ہور نیں، اک ایہہ، اک ایہہ، اک ایہہ تے اک ایہہ، چار، بلکہ پنج، اک اوہ پچھے وی اے، ٹھیک اے نا۔ ایہدے وچ وی خیر تھوڑا جیہا اوہناں نے جانوراں دا چارہ رکھیا اے۔ ایہہ کافی اچھے طریقے نال ایتھے پھل بوٹے لائے نیں، تسی دیکھ سکدے او، پودے لگے نیں، ڈیکوریشن پیسز نیں۔ ایہہ وی ایتھے جناب دیوے شیوے رکھن واسطے، ایہہ دیوے وچ پئے نیں، دیوے رکھن واسطے۔ تے ایہہ جناب اک ایہہ سمادھ ہیگی اے۔ ایہہ دیکھو نا، ڈھینگریاں وغیرہ رکھیاں نیں، تاکہ اندر کوئی ایرا غیرا لوک نہ جان، ایہنوں جیہڑا نا اوہ نقصان نہ پہنچان۔ اک سمادھ ہیگی اے پچھے۔ اچھا، ایہہ اک سمادھ اے، ایہدے وچ وی لکڑاں وغیرہ پئیاں نیں، ایہہ تسی دیکھ سکدے او۔ ایز اے سٹوریج کوئی نہ کوئی استعمال کر رہیا، لیکن ہے اوریجنل حالت وچ۔ ایہدا اتلا گنبد سلور دا اوہ ٹٹ گیا، جبکہ باقی ساریاں سمادھاں دے اتے موجود ہیگا، جس طرح تسی ایہہ وی ویکھ سکدے او، ایہہ وی ویکھ سکدے او، ایہہ وی اے، ٹھیک اے نا، ایہہ وی اے، ایہہ اتے سارے ایہناں دے موجود ہیگے نیں۔ تے ایہدے وچ وی جیہڑا نا چارہ پیا جانوراں دا۔ اچھا، ایہہ جیہڑے میں تہانوں ایتھے اک چیز دسدا کہ ایہہ جیہڑی سمادھ اے، جیہڑا ایریا نا، ایہدے نال ایتھے ایس سائیڈ تے کر کے اک تالاب وی ہوندا سی پرانا، اوہدے اج وی آثار باقی نیں۔ گو کہ اوہ ہن پہچانیا نہیں جا رہیا، لیکن اوہ اٹاں تے اوہ تالاب دا احاطہ اوہ موجود ہیگا۔ اوہ ٹرائی کرنے تہانوں میں وکھالنا۔ ایہہ جی تالاب دی ساری جگہ، ایہہ تالاب ہیگا، اتے ہن پوریا گیا اور وچ گھاہ اگ گیا۔ اچھا، ایہہ دیکھو، ایہہ ایہدیاں چھوٹیاں اٹاں نظر آنیاں شروع ہو گئیاں نیں، نانک شاہی it نال بنیا۔ ایہہ دیکھو، ایہہ جناب تالاب دا احاطہ اے۔ تہانوں میں ایہہ سمجھا دینا۔ دیکھو، ایہہ دیوار اے، ایہہ تالاب دی، اودھروں ایہہ دیوار جا رہی اے بنی، اودھروں ایہہ آ رہی اے تے اودھروں ایہہ آ رہی اے۔ تے ایہہ وچ جناب تالاب سی، جیہڑا کہ ہن بالکل ختم ہو چکیا، پوریا گیا، لیکن ایہدی باقیات اج وی موجود ہیگیاں نیں۔ چھوٹی اٹ نال جیہڑی ایہدیاں بنیاں نیں، ایہہ دیکھو۔ ایہہ تالاب دی دیوار ہیگی، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو، نانک شاہی it the استعمال ہویا اے۔ ایہہ پکا تالاب سی اور کہیا جاندا کہ بڑا خوبصورت اے، کیونکہ کڈی چوڑی دیوار اے اتے۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، اک گٹھ، دو گٹھ تے تقریباً تن گٹھاں جیہڑی ایہدی چوڑائی ہیگی اے۔ ایہہ دیکھو، ایس سائیڈ تے تالاب اے تے ایس سائیڈ تے سمادھاں بنیاں نیں۔ ایہہ سارا تالاب the area دیکھو، ایتھے آ کے نکر اک دیوار ایس سائیڈ چلی جاندی اے۔ ایہہ تے ایہہ آبادیاں بنیاں نیں ایتھے، ایہہ تالاب۔ تے ایہہ جناب اوہ درخت ایتھے لگے نیں۔ ایتھے کھوہ بڑا وڈا ہوندا سی، کہندے نیں پوریا گیا۔ ایتھے ایس جگہ تے ایہناں درختاں تھلے کھوہ ہوندا سی، جتھوں سارے علاقے والے پانی پیندے ہوندے سن۔ ایہہ جگہ دے اتے کھوہ سی ایتھے۔ تے ایہہ جناب اوہ ایریا آ گیا سمادھاں والا، جتھوں تہانوں میں شروع کیتا سی۔ ایہہ کوئی جانور ایتھے بجھے نیں چھاویں، پتہ نہیں کدھر نیں۔ تے ایہہ آ گیا جناب اوہی احاطہ جتھوں میں ویڈیو شروع کیتی سی۔ تے ایہہ ہیگیاں نیں سمادھ کوٹلی بابا فقیر چند۔ ایہدے کولوں دی نہر وی اک گزردی اے۔ اوہ پارٹیشن توں بعد نہر بنی سی، 1952، 53، 54 دے وچ بنی سی۔ تے جدوں 1947 دی پارٹیشن ہوئی، اودوں نہر نہیں سی ہیگی، ٹھیک ہے نا۔ ایہہ جناب سمادھ تے ایہہ کول چار چفیرے رہائشی آبادی۔ ایہہ سارا ایریا جیہڑا نا، ایہہ ہیگا اس سمادھ جیہڑیاں نیں اوہناں دے نال، اوہناں دے نام ہی ہیگا، ٹھیک ہے نا۔ گو کہ ہن جیہڑا نا، فیر وی ایہناں دے نشان موجود نیں اوریجنل حالت وچ، کیونکہ اکثر ہن چیزاں جیہڑیاں اوہ ڈھٹھدیاں وی جا رہیاں، لیکن ایہہ موجود نیں۔ تے ایہہ سی اج دی ویڈیو۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔